कुरान मेरे मसलक की अजीम बहार किसी तारुफ को मोहताज नहीं, सरमाया है सुन्नत मुजाहिद अहले सुन्नत हजरत अल्लामा मौलाना मोहम्मद यामी मदनी साहब। आप तशरीफ लाए हैं, मैं आपको भी उम्मीद की अता गिरानी से खुश आमदीद पेश करता हूं। रात का मेरा देर देर चुके वक्त वक्त में हजरत को समझते हुए मैं बिना तखीर अपनी हाजिरी का आगाज करता हूं। जहां किबला नूरानी साहब ने कलाम शुरू किया सुभानअल्लाह पीर नहले शर्म लाले आपने चंद शार पढ़े, मैं उसी जहां से आपने छेड़ के छोड़ दिया है मैं कोशिश करता हूं वह से उसी तार को जोड़ जोड़ पसे मंजर बताना चाहता हूं कि गोलबा के शहर से आपने नहले शर्म लाले ये कलाम कब लिखा। मक्का और मदीना पाक के दरमियान एक बस्ती है जिसे वादी है जिसे हमरा की वादी कहते हैं गोलड़ा के शहंशाह पीर महल इशारा मत वाले आपने शाह नमाज पढ़ी यहां लगी कमली वाले आका की सवारी तशरीफ ले आई। दुआ करो अल्लाह भी हमें ये सादत नसीब फरमा दे। जरा बुलंद आवाज में कह दीजिए सुभान अल्लाह। 25 साल की उम्र है गोलड़ा के ताजदार पीर महल इशारा मत वाले जवानी का आलम पहली मरतबा हुजूर की ज्यारत हुई उसके बाद आपकी आंखों से आंसू छलने लगे। हमरा से मदीना पाक पहुंचे रोते रहे मदीना पाक से घर घर सफर किया रोते रहे। घर वाले कहते हैं कि बाबा जब जवान पढ़ते कुरान की औलाद भी नहीं जाया जाते नमाज पढ़ते तो कब्रों में रोते रहते। घर वाले कहते हैं बाबा हुआ क्या। आपने फिर वो कलाम लिखा कि आज सिख मित्र ना दे दे। सिख कहते हैं याद को काम को तड़प को मोहब्बत को छोड़े को मिलने को फिराक को विसाल को दूरी को ये सारे के सारे सिख के मानी है। घर वाले कहते हैं बाबा हुआ क्या है। आपने फरमाया जब मैं हमरा हमरा तो मेरे आका तशरीफ लाए। घर वाले कहते हैं बाबा फिर हमें भी बताइए जब आका तशरीफ आए तो आका के लिबास की बात बताइए जब आका तशरीफ आए तो आका के लिबास की बात बताइए जब आका तशरीफ लाए तो आका की जुल्फों की बातें बताइए। गोलड़ा के शहंशाह ने जो देखा वो लिखा आवाज सुभान अल्लाह की आ रही है। आज इस महफिल में भी सुभान अल्लाह की आवाज आनी चाहिए। हाथ उठा के बुलंद आवाज से कह दीजिए सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह और रात सुहानी जानवर की मिठी हाथ दियो हमरा वादी सी सके अचानक मैं आसी अतई फुसरा में तलात ही उन्हें हाथ को हार समा दिए उन्हें दो जग से सुलता दिए एठे गुम अगले इंसान दिए मुख चंद बदर शाशा दिए मुख चंद बदर रब सच्चे दी फुरहाना था जा अखियां दा
تشریف لائے تو آقا کی قدر قامت کی بات سنائی آقا کا حقا کا بار کیا رکھا تھا آپ فرماتے ہیں کہ قامت قابوت کے دور حسین حسین مانات مادانا لگ لگ شبش شبی جنہوں دیکھیں آمے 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 یقین اے صورت ہے بے صورت تھی اس صورت نو میں جانا تھا جانا تھا کہ جانے جہانا تھا ساچی آقا کے رب دی میں شانا تھا جس شان سے شانا سب بنیا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتے مہری علی کتے تیری سنا مشتاق کیا کتے جا سبحان چپ کر حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ کجوس ہے جدے سامنے میں محمد دا نام لیا جائے تے میرے تے درود نہ پڑے وہ کجوس ہے جیڑا میں محمد تے درود نہیں پڑھتا وہ کجوس ہے تے میں اس بارے آکھیا کجوسی نہیں کرنی گل وج کے درود شریف پڑھو الصلوۃ والسلام علی یہ آواز نہیں کیوں آئی الصلاة والسلام علیک یا رسول اللہ میں اج ایک اور حدیث پاک پڑھی ہے اج پہلی بار زندگی میں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ مبارک وسلم نے ارشاد فرمایا ہے قیامت والے دن پل صراط تے انہاں میرا غلاماں واسطے نور تے روشنی ہوئے گی جڑے میرے غلام اس دنیا تے زندگی وچ میں محمد دے درود پڑھدے ہون گے پڑھو پھر پڑھو پھر پڑھو پھر اللہ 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 بندے چار پانچ مل کے تے پانڈ چکنا چاند دی چوکی لے لیندے ہوندے کی خیال ہے ہمیں وہ اکبر اکبر نہ کہتے ہیں محبت ہو تو واہ جی واہ جی اللہ پیر صاحب بہت شکریہ ایک اور روایت بڑی پختہ حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ جدوں نعت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پڑھتے سن نا روایت چ لکھیا ہے فرمایا کہ حضرت جبریل امین حضرت حسان بن ثابت دی مدد کرن واسطے آ جاندے ہمیں قسم تے نہیں پائی تو میں تہاڈی قسم توڑنا نہیں چاہتا تے میں کسی اور نیت وچ نہیں آیا میں بڑی خالص نیت لے کے آیا ان نیت تو نصف الاسلام نیت ادھا اسلام ہے اندر تے ادھا باہر نظر آندا پیا
حضرت امام احمد بن حنبل امام شافعی علیہ الرحمۃ بڑے بڑے محدثین کا فرمان ہے قول ہے حدیث نہیں قول ہے اماماں کا قول ہے فرمایا نیت رسول اسلام نیت ادا اسلام ہے جدو کتنے محفل سے جاؤ تو کوئی چنگی جی نیت بنا کے جاؤ جان لائے دے سکتے ساری آپ استقبال شرم چودھری آ جائے چیما آ جائے چٹھا آ جائے کاؤنسلر چیئرمین ایم پی ایم ایل اے کوئی آئے استقبال کر دے پھلوں دی پتیاں تے میں نبی پاک دی حدیث پڑھن لگا وا اے جا ہاتھ چکو انج لگتا ہے تھی ماشاء اللہ تعالیٰ بڑی خالص نیت لے کے آئے اللہ تعالیٰ برکتاں عطا فرمائے انجی اچھی اچھی زبان دے نال سبحان اللہ امام الانبیاء نے فرمایا تاجدار مدینہ نے فرمایا سرور رسول نے فرمایا میرے رب دے پاک نبی نے فرمایا انا عارف باللہ محمد اپنے رب نو جاننے والا ہوں کائنات عالم دے اندر سب تو بعد میرے تے تیرے پاک نبی اس دنیا دے آخری نبی بن کے آون والے نے آقا نبی رحمت نے فرمایا تخلیق وچ پہلے نے مبعوث ہون وچ آخر وچ آئے نے تاجدار مدینہ نے فرمایا اے میرے غلامو اے محمد سب تو بعد میرے اپنے رب نو جاننے والا میں محمد اس کائنات عالم دے اندر سب
محمد اپنے رب نو جانن والا وا آو ذرا مچھت چھئے رب دا قران کھولئے رب دا قران لال فرماندا اے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي جدو قرآن پڑھیا جاتا ہے قرآن پڑھنے والا قاری اپنے رب نال گل کر رہا ہے جدو قاری قرآن پڑھتا ہے یہ راز کسے معلوم نہیں ہوے قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن قاری جدو قرآن پڑھتا ہے قرآن پڑھنے والا اپنے رب نال گل کر رہا ہے حدیث پڑھنے والا حدیث دا طالب علم محدث جدو استاد شیخ الحدیث جدو حدیث پڑھتا ہے حدیث پڑھنے والا میں پھر حدیث پڑھ دینا وا نوا تیاری مرضی ہوئے گی دو حدیث حدیث چار پانچ چھ سات اٹھ نو دس گیارہ جن مرضی ہوئے گی حدیث پڑھا گے پھر حدیث کی وجہ دساں گے سب تو محمد اپنے رب نو جاننا سونے الفاظ بولنے اپنے رب کا نام نامی اس میں گرامی رہنے اللہ پکارنے اس میں آدم بولنے میرے تیرے پاک نبی نے سکھایا محمد پڑھ کے آیا وا میں محمد سکھ کے آیا وا پھر حضرت جبریل امی فرما دے میں حضور دے سینے نال لگنا وا میں حضور دے سینے نال لگنا وا پھر عرض کر لوا یا رسول اللہ پڑھیے آقا فرما دے نے میں پڑھنے والا نہیں میں پڑھ کے آیا وا تیسری باری سینے لایا حدیث یا رسول اللہ پڑھیے آقا نے فرمایا مفسرین نے
جدو حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے پڑھنا شروع کیتا تے مفسرین کرام نے لکھیا ہے اگر جبریل امین علیہ السلام بار بار اقرا کہندے رہندے تے حضور نے نہیں پڑھنا لیکن جدو حضور دے سامنے رب دا نام آیا تے نبی پاک نے پڑھنا شروع کر دیتا کیوں پڑھنا شروع کر دیتا کہ میرے تے تیرے پاک نبی پہلے بھی اپنے رب نو جاننے والے امام الانبیاء دوسری حدیث یہ کوئی گل نہیں میں نو شعراں دی پڑھن ہوندی لیکن میں شعر نہیں پڑھنا چاہندا پیا کہ میں دو تر حدیثاں پڑھا تے پھر ایک دو شعر دی گل ختم نبی رحمت صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن تے ایک بندہ عرض کردا یا رسول اللہ اے تے دسو کیڑا علم سب تو افضل ہے کیڑا علم سب تو بولو کیڑا علم سب تو میں کہیا سویرے تے انو کوئی بندہ پوچھے کہ ایک مولانا صاحب مدنی صاحب چویڑے ہو تساں بلایا سی تے انو سنا کے کی گئے نے تے چلو کسے ایک درویش کسے ایک بابے دی کسے ایک بندے دے دل دے زبان چ ٹھڈ چے گل ہوے گی تے باہر نکلے گی جی نبی پاک دی 2-3-4-5 حدیثاں سنا کے گئے نے تے ساڈے اون دا مول پورا ہو جائے گا تیاری پوری ہو جائے گی تے دوسری حدیث سنو تاجدار مدینہ بیٹھے عرض کیتا یا رسول اللہ تے دسو یا رسول اللہ تے دسو کیڑا علم سب تو اونچا ہے سب تو افضل ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے اور رب دے سونے پاک نبی نے فرمایا اے میرے غلامو میرا کلمہ پڑھن والے ہو سب تو اونچا ہے جس قسم کے پڑھن تو بعد اللہ تانوں اس علم کی وجہ دے نال اپنا خوف نہ فرمائے آقا نے فرمایا اے میرے غلامو سب تو اونچا ہے جس دے ملن تو بعد تہاڈے علم دے اضافے تو بعد اللہ دی انوج علم دی برکت دے نال خوف عطا فرما دے جدوں خوف آئے جدوں ڈر آ جائے اللہ دے سونے پاک نبی نے فرمایا تیسری حدیث ہے حضور نے فرمایا جڑا اس دنیا دے رب کو ڈرتا ہوے گا اپنے آپ نو بچانا سی میرے کول دنیا تے ڈردا رہیا اے فرشتے اس دنیا تے ڈردا سی اللہ قیامت والے دن میں رب نو خوش کر دے گا حضور نے فرمایا خوش ہو جائے گا جڑا اس دنیا تے ڈرے گا حضور نے غلام یاد رکھیا دے حضرت عمر فاروق دے دور دا واقعہ اے رضی اللہ تعالی عنہ حضرت پاک عمر فاروق میرے مالک میرے تیرے فضل
قتل کرنے نا اللہ دا قرآن رب دا قرآن گواہی دینا ہے حضرت پاک عمر فاروق فرماندے نے جدوں اے قرآن دی آیت پڑھی اے دی تفسیر وی مل گئی فرماندے نے اے بندے نوں میں ویکھنا سا او پرے تلوداری دے نال بڑی اج وی اج ساری دے نال جدوں او عبادت کردا اے نماز پڑھدا اے مسجد وچ آندا اے بڑے تلوداری دے نال بڑے خوف دے نال بڑے شوق دے نال رب دی بارگاہ وچ کھڑا ہو جاندا اے او بندہ نظر نہیں آندا حضرت امیر المومنین پوچھنے نے او بندہ نظر نہیں آندا اس بندے نوں میں ویکھیا سی او بڑا بندہ عاجزی دے نال خوف دے نال تلوداری دے نال رب دی بارگاہ وچ کھلوندا سی رب دی عبادت کرنا سی اے لیے او بندہ کتھے نے کھ سوار نہیں مشری اندر اس پرندے نو پتا نہیں سی چلتا کہ میں کسے کسے جاندار دا بشر دے سر تے بیٹھا ہوا کسے درخت دے سر تے بیٹھا ہوا انج دا عالم ہوندا سوندا سی کتاب دے اندر پڑھیا حضور دے غلام ہو نفی تاری ہو جاندی ہو جاندی حضور دی اللہ حضور دی حدیث اج دار مدینہ دین اللہ علیہ وسلم نے کتنی 14 صدیاں پہلے ایک گل ارشاد فرمائی قرآن
قرآن بھی نبی پاک دی قرآن بھی نبی پاک دی بھائی توجہ کرو قرآن بھی نبی پاک دی حدیث نبی پاک نے فرمایا ہے رب دا قرآن ہے جو نبی پاک نے خود فرمایا ہے وہ بھی رب دی مرضی نال فرمایا ہے تے فرمایا اے محمد دا فرمان ہے اچھا جیڑا کسی نہ پیار کرے تے گلاں کردا ہے کردا ہے کہ نہیں کی خیال ہے خیال ہے اماں نال پیار ہوے تے اماں دی بندہ گل کردا ہے کردا ہے ابے نال تے جے کسی بیلی نال یار ہوے یار ہوے ویکھو نا پارٹیاں نال پیار ہے تے نال پارٹی دا جھنڈا وی جاندا ہے تے جنوں رسول اللہ نال پیار ہے او اپنے اپنے رسول اللہ دا جھنڈا لبیک دا جھنڈا لاندا ہے حضور نال پیار کرو پیار کرو پیار کرو درود پیار دی ایک نشانی کی ہے حضور تے بولو حضور تے ایک پیار دی نشانی ہے درود پڑھو درود پڑھیا جواب حدیث پڑھنا چاہیے ذرا استقبال کرو حجدار مدینہ نے فرمایا امام الانبیاء نے فرمایا میرے رب پاک نبی نے فرمایا میرے غلام المرء مع من احب الی فرمایا جڑا اس دنیا تے جڑا نال پیار کردا ہویا جڑا اس دنیا تے جڑا نال محبت کردا ہویا مرن تو بعد نہ جانے قبر دی زندگی کتنی لمبی زندگی ہے کروڑا سدیاں گزر جاریاں نے ایتھے اس دنیا تے کتنے لوگ آنے نے کروڑا سدیاں گزر جاریاں نے کتنے ماہو ساو ساو سورج کی دیر چلنا ہے ڈبائے آقا نے فرمایا جڑا جس دے نال محبت کردا ہو رہا مر کے قبر وچ جاوے گا جدوں قبر چوں اٹھے سبحان اللہ بھی حضور نے فرمایا سرور نے فرمایا جنہیں تو تک دی اگ کو بچنا ہے سبحان اللہ آکھیا دے اے وی حدیث جڑا دوزخ دی اگ کو بچنا چاہندا ہے او سبحان اللہ آکھیا تاجدار مدینہ نے فرمایا سرور سینا نے فرمایا امام الانبیاء نے فرمایا فرمایا خیر الناس من ينفع فرمایا اس دنیا تے چنگا بندہ کون ہے آقا نے فرمایا بندہ چنگا ہے جنہ لوکاں واسطے چنگا ہے جڑا لوکاں نال چنگا سلوک کرنا ہے آقا نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ اس زمانے وچ تسی کسے حافظ حافظ مولوی نو ویکھدے ہو کچھ لوگ ہزار دی مدد دی راہ ویکھ رہے او مرضیاں دا دے او کاریاں دا دے بڑے عجب لگے نا بولدے ہو چنگا سلوک کر لائے
जेड़ी मनन वाली पुत्र नू नहीं समझ समझ कि मैं मन लवां अमल कर लवां फिर चुप कर जाए मां नू जवाब ना दवे अगर प्यो ने कुछ आख्या है गल समझ नहीं आई नहीं आई फिर भी चुप कर जाओ कर जाओ कर जाओ कर जाओ तवज्जो है जो है जो है मां मां बच्चे नू बच्चे नू बच्चे नू अगर बच्चा दस बार बॉल बराज करे पेशाब करे नापाक हो जाए कभी किसी मां ने अपने नक अगे कपड़ा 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 नहीं रखिया रखिया ईमान वाले वाले तेनू तेनू मेरी जिंदगी च मां प्यो दी खिदमत दा मौका मिल जाए ना इंज नक अगे कपड़ा ना रखी कपड़ा रखिया ते भी बेअदबी विच शुमार हुंदा जे तू कपड़ा रखिया मां प्यो दी खिदमत करन लगे करन लगे करन लगे जन्नत खरीदना तू बाबे की खिदमत करना हुजूर पाक ने फरमाया फरमाया जेड़ा मां प्यो की खिदमत करता है ओनू लंबी उम्र अता फरमा फरमा जेड़ा मां प्यो दी प्यो दी प्यो दी खिदमत करदा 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 अल्लाह ओनू लंबी उम्र अता फरमा मां प्यो दी खिदमत कर जे 50 साल है ते अल्लाह 70 साल कर साल कर जे 70 साल है ते 80 साल 90 साल कर साल कर कल एक भाई फौत होई 130 साल 30 साल 30 साल 130 साल जदों मैनूं समझ आई ना मैं कहया ए माई ओ भईए जे मैं मां दी बड़ी खिदमत कीती ए अल्लाह ने मां दी खिदमत दी बदौलत मैनूं एड्डी लंबी उम्र अता फरमाई हुण ते 100 साल 100 साल होके मरे ना अखबार च आ जांदा मैं कहया इहनूं वी अखबार च दबो माई ने 130 साल त्रै सदियां वेखियां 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 जी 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 मां प्यो की खिदमत करो बेटी महफलों का मकसद कोई इलम की गल पले बनिया करो बनिया करो करो अमल कर अमल कर महफल का मकसद चौल नहीं महफल का मकसद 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 बस आना जाना नहीं महफल का मकसद जी गल हो अमल करो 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 महफल का मकसद पंगा हो जाएगा जाएगा जिन्हें सवेरे उठ के फजर नहीं पढ़नी नहीं पढ़नी महफल च बैठ का मेरा ख्याल है कि इना खातरा खायरा नहीं होएगा नहीं होएगा ते जे इशा नहीं पढ़ी ते इशा पढ़ो इशा पढ़ो इशा पढ़ो ते सवेरे फजर दी नियत करो नियत करो नियत करो अल्लाह पाक अगे दुआ करने करने ते मेरे नाल मिल के कदे विच तुम्हारा तुम्हारा तुम्हारा
تشریف لاتے میرے گھر میں قبر وچ جانا ہے وہ بھی دعا کر لیں آئے ہماری طرف بھی کرنا اشارہ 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 یا رسول اللہ زندگی کو خواہش زر میں بسر کر سر کر سر زندگی کو خواہش زر میں بسر کر سر رہے فقط فقط کفن کی خاطر اتنا سفر سفر وما علینا الا سبحان اللہ Thank you.